میرے عزیز ساتھیو، آج کوئی نمازی ہے، کوئی حاجی ہے، کوئی جناب زکوٰۃ ادا کرنے والا سخی ہے، صدقہ خیرات کرنے والا، تے لوگ او دی مثال دیندے کہ یار اگر کسی نے جنتی دیکھنا تے فلاں بندے نو ویکھ لو، او دی جنتی ہون دی گارنٹی نہیں، صرف او دا حلیہ ویکھ کے، او دا بظاہر دیکھ کے انسان نے کیا کہ اے بندہ جنتی آ۔ کیوں جی بولیو ذرا اسی طرح کہ نہیں؟ کسی نو اندر دا پتا او دا حلیہ دیکھیا ہے نا کہ یار اے نماز پڑھدا ہے، جدو ویکھدے مسجد چوں نکلدا ہے، جدو دیکھدے سچی بات کردا ہے، جدو دیکھدے قرآن دی تلاوت کردا ہے، اے بندہ جنتی آ۔ لیکن او دی گارنٹی پھر بھی ہو سکتا ہے نماز دکھلاوے واسطے پڑھدا ہو سکتا ہے قرآن دکھلاوے واسطے پڑھدا ہو سکتا ہے صدقہ خیرات دکھلاوے واسطے کردا ہوئے، لیکن دل دا صرف رب نو پتہ ہے۔ لیکن میرے بھائیو، اس زمین تے ایک ایسی جماعت بھی گزری ہے جنہاں نو پیغمبر دا غلام کیا جاندا ہے، جنہاں نو محمد کریم دا صحابہ کیا جاندا ہے، جنہاں نو محمد سپاہی کیا جاندا ہے، جنہاں نو محمد کریم صلی اللہ علیہ وسلم دے چوکیدار کیا جاندا ہے۔ میری طرف ذرا توجہ کرنا ہے، او بھی انسان نے، ہے اسی بھی انسان ہے، او بھی امتی ہے اسی بھی امتی ہیں، لیکن میرے اور تیرے اور صحابہ دے اندر فرق کی ہے، توجہ کرنا۔ میں اعمال کراں، گارنٹی مولوی دے گا، تسی اعمال کرو، گارنٹی مولوی دے گا، گارنٹی پیر دے گا، گارنٹی ماں باپ دیں گے، گارنٹی جناب دنیا دار دے گے کہ اے بندہ نیک ہے اور اے بندہ جنتی ہے۔ لیکن میرے پیغمبر دے صحابہ نو دیکھو کہ میرے پیغمبر دے صحابہ دی گارنٹی اللہ نے دنیا والیاں کولو نہیں لئی، میرے پیغمبر دے صحابہ دی جنت دی گارنٹی اللہ نے جنات کولو نہیں لئی، میرے پیغمبر دے صحابہ دی گارنٹی اللہ پاک نے کسی درخت کولو نہیں لئی، بلکہ اللہ پاک نے خود جنت دی گارنٹی عطا فرمائی ہے۔ کہہ دے سبحان اللہ۔ خود فرمایا میں جنت دا مالک گارنٹی دینا ہے کہ میرے پیغمبر دے صحابہ او جنتی نے، اور فرمایا کہ تسی بظاہر تہاڈا دیکھ کے لوگ گارنٹی دین گے، میں اپنے پیغمبر دے صحابہ دے بظاہر نو نہیں دیکھیا، حلیہ دیکھن نو ملیا ہے بلال دا، تے بظاہر تا رنگ دے کالے نظر آئے نے، بظاہر تا ہونٹ موٹے موٹے نظر آئے نے، بظاہر تا او حبشے دے رہن والے حبشی نظر آئے نے، لیکن اللہ فرما رہے نے میں انہاں دا اوپر والا نہیں دیکھیا، میں بظاہر ڈھانچہ نہیں دیکھیا، میں انہاں دا دل دیکھیا ہے، میں انہاں دے دل تے نظر ڈالی ہے۔ اللہ جی تانوں دل دے اندر کی نظر آیا ہے؟ اللہ نے فرمایا مینوں اپنے پیغمبر دے صحابہ دے دل چ یا میں نظر آیا یا میرا محبوب نظر آیا؟ ذرا اچھی کہہ دو سبحان اللہ۔ اینی آہستہ آواز نہ بچہ بھی اپنے ماں پیو کو پیسے منگے تو وہ بھی نہیں دیندا تے تسی رب کو جنت لیندے ہو، اچھی کو سبحان اللہ۔ اللہ دا نام لین لگے شرم محسوس نہ کریا کرو میرے بھائیو، گارنٹی رب نے دیتی ہے، اللہ پاک نے گارنٹی دیتی ہے، فرمایا میں انہوں دے دل چیک کیتے نے،
انہاں دے دلاں چ امی دی محبت نہیں، انہاں دے دلاں چ باپ دی محبت نہیں، انہاں دے دلاں دے اندر اولاد دی محبت نہیں، انہاں دے دلاں دے اندر بہن بھائیاں دی محبت نہیں، انہاں دے دلاں دے اندر کاروبار دی محبت نہیں، انہاں دے دلاں دے اندر جناب کوئی تجارت دی محبت نہیں، کسی فیکٹری دی محبت نہیں، انہاں دے دلاں دے اندر محبت ہے تے اللہ دی محبت ہے، انہاں دے دلاں دے اندر محبت ہے تے رسول اللہ دی محبت ہے۔ آؤ ذرا توجہ کرو، اللہ رب العزت فرما رہے نے، اللہ دا قرآن جے فرمایا محمد الرسول اللہ والذین معہ، فرمایا کہ میرے محمد تے جو ایمان لے کے آن والے نے، والذین معہ جو ایمان لے کے آن والے نے، انہاں دی نشانی کی ہے، فرمایا اشداء علی الکفار، او کافراں دے حق دے اندر بڑے سخت نے، کافراں واسطے نرم نہیں، کافراں واسطے بڑے سخت نے۔ اگے سنو، فرمایا رحماء بینہم، جدوں معاملہ آ جاندا ہے مسلماناں دا، جدوں معاملہ آ جاندا ہے مومناں دا، جدوں معاملہ آ جاندا ہے محمد کریم دا کلمہ پڑھن والیاں دا، فرمایا رحماء بینہم، پھر آپس دے اندر بھائی بھائی بن جاندے نے، پھر آپس دے اندر کیسے بھائی بنتے نے؟ آؤ توجہ کرنا ذرا میرے عزیز ساتھیو، جدوں مکے والیاں نے صحابہ نو ستایا، جدوں مکے والیاں نے میرے پیغمبر نو ستایا، مکے دے اندر کہن لگے تسی رہ نہیں سکدے، مکے دے اندر زندگی بسر نہیں کر سکدے، اے مٹھی بھر نے مدینہ دے اندروں آن کے میرے پیغمبر دے ہاتھ تے بیعت کیتی ہے، میرے پیغمبر دا کلمہ پڑھے ہے، پہلے چند لوگ آئے نے، پھر ایک جماعت بڑی آئی ہے، نبی پاک دے ہاتھ تے کلمہ پڑھ کے کہن لگے سونیو مکے والے تا رہن نہیں دیندے، مکے والے تا ستاندے نے، مکے والے تے تلواراں چلاندے نے، مکے والے تا راشن بند کردے نے، مکے والے تے تواڈے پاؤں دے نیچے کانٹے بچھاندے نے، مکے والے تے تواڈے صحابہ نو ذبح کردے نے، مکے والے تے تواڈے صحابہ دے بچیاں نو ذبح کردے نے۔ سونیو تسی مکہ چھڈ کے مدینہ طیبہ دے اندر آ جاؤ، مکہ چھڈ کے ساڈے کول آ جاؤ، مکہ چھڈ کے صحابہ نو وکو تسی ساڈے کول آ جاؤ۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ہجرت دا ارادہ فرما لیا، فرمایا کہ جڑے چند مسلمان نے او تانوں اپنے کول بلانا چاہتے نے۔ میرے ویرو توجہ کرنا، نو دیو باسیو میری بات نو دل دیاں تختیاں تے لکھنا، میں جو سمجھانا چاہنا ہے، اے مکے والے جس وقت نبی پاک دے غلام مکہ چھڑ کے جان لگے نا، تے مکے دی کافر کہن لگے اگر تسی جانا چاہتے ہو تے تسی اپنیاں دکاناں دا سامان نال نہیں لے جا سکدے، اے جڑیاں دکاناں دے اندروں تسی جائیداد کمائی گے اے نال نہیں لے جا سکدے، تانوں زمیناں اے مکے دے اندر چھوڑنیاں پین گیاں، فیکٹریاں مکے دے اندر چھوڑنیاں پین گیاں، دکاناں مکے دے اندر چھوڑنیاں پین گیاں، اے دکاناں دے اندر جو مال ہے تانوں چھوڑنا پے گا، حتیٰ کہ اگر تسی کسے مکے دی عورت دے نال نکاح کیتا ہے تے تانوں او عورت نو بھی چھوڑنا پے گا، اگر او دے اندروں کوئی بچہ پیدا ہو گئے او بچہ بھی چھوڑنا پے گا۔ توجہ کرنا، میں جو بات سمجھانا چاہنا ہے میرے بھائیوں، عشق نبی دی بات کرنا بڑی آسان چھے، نبی دے عشق دی بات کرنا بڑی آسان چھے، اور میں دیکھدا ہے کہ نبی دے عشق دی بات بھی کیتی جا رہی ہے لیکن نماز بھی چھوڑی جا رہی ہے، کیسا نبی دا عاشق ہے، نبی دے عشق دی بات بھی کیتی جا رہی ہے اور نبی دی سنت دی
مخالفت بھی کیتی جا رہی ہے، کیسا نبی دا عاشق ہے اور نبی دے عشق دی بات بھی کر رہے ہیں، جھوٹ بھی بولتا پیا ہے، کیسا نبی دا عاشق ہے، نبی دے عشق دی بات بھی کر رہے ہیں، لوگاں نو دھوکا بھی دے جا رہے ہیں، کیسا نبی دا عاشق ہے اور نبی دے عشق دی بات بھی کرتا ہے، لیکن تو فراڈ بھی کرتا ہے، سودی کاروبار بھی کرتا ہے، کیسا عاشق ہے؟ اور سکی ماں ہے اس نو پوچھدا نہیں کیسا عاشق ہے، باپ ہے او دے قدم چومدا نہیں کیسا عاشق ہے، بھائی غریب ہے جا کے پوچھدا نہیں کیسا عاشق ہے، او بھائی بیمار ہے جا کے پتہ نہیں کرتا کیسا عاشق ہے۔ تیرے عشق دے اندر میرے عشق دے اندر سب جھوٹ ہی جھوٹ ہے، اگر عاشق دیکھنے ہیں تے میرے پیغمبر دے صحابہ دیکھو، آؤ جنہ تے نبوت دا رنگ چڑھیا سی، جنہ تے میرے نبی دا کی چڑھیا سی، آواز آ رہی میری تہاڈی نہیں آ رہی، جنہ تے نبی دا جنہ تے نبی دا رنگ چڑھیا سی۔ آؤ ذرا توجہ کرنا، جس وقت بلایا نا تے مکے والیاں نے عزم کر لیا ٹھیک ہے ہجرت کران گے، توجہ کرنا میرے عزیز ساتھیو، اور مال چھڑنا بھی آسان کوئی نہیں، لیکن کئی لوگ قربان کر دیندے نے، کہندے کوئی بات نہیں مال بھی قربان کیتا جا سکتا ہے، لیکن میرے بھائیو جیدے نال بندے نے زندگی گزاری ہوئے، وفادار بیوی ہوئے اور سال سوا سال شادی نو ہویا ہوئے، او دے بطن دے اندروں معصوم بچہ پیدا ہویا ہوئے، میرے بھائیو اس نوجوان بیوی نو چھوڑنا آسان بات ہے؟ وہ بولو تسے، کئی کہندے ہیں چلو بیوی یار ہور لب جے گی، لیکن وہ جڑا ننا مونا بچہ ہوندا ہے نا، کہندا یار اے دے نال مینوں بڑا پیار ہے، میں اس بچے دی خاطر بیوی دیاں گلاں بھی برداشت کر لینا ہے، کیوں؟ میرا جو ہویا خون میرا جو ہویا میرے جسم دے وچوں منتقل عورت دے جسم جو ہو چکے ہے، اس واسطے برداشت کر لیندا ہے۔ آؤ ذرا توجہ کرو، اے میرے پیغمبر دا ایک دیوانہ ہے، کہہ دے سبحان اللہ، ایک پیغمبر دا دیوانہ ہے، جس وقت آپ نے ہجرت فرمائی ہے نا، مکانو چھوڑ کے مدینے دی طرف روانہ ہوئے نے، میں ایویں تا صحابہ نہیں نہ کردا، اور میں پیغمبر دے غلاماں دے تذکرے ایویں تا نہیں نہ کردا پیا، اور پیغمبر دے صحابہ دے تذکرے تا اللہ دا قرآن بھی کر رہا ہے۔ اللہ پاک فرما رہے نے والسابقون الاولون من المہاجرین والانصار، کہہ دیو سے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان عنہم ورضوا عنہ، اللہ فرماندے نے میں انہاں تے راضی ہو گیا، اے میرے تے راضی ہو چکے نے۔ تسی سبحان اللہ اچھی نہ کہنا، کیونکہ تانوں صحابہ دا اللہ تے راضی ہونا لگدا پسند نہیں، کہہ دے سبحان اللہ۔ ایک تو اللہ فرماندے نے کہ میں راضی ہو گیا، لیکن دیکھو کتنی بڑی دلیل ہے، فرمایا میں تا راضی ہو ہی گیا ہے، لیکن بیوی نو چھڑ کے میرے تے پھر بھی راضی ہے، بچے نو چھڑ کے میرے تے پھر بھی راضی نے، دکاناں نو چھڑ کے میرے تے پھر بھی راضی نے، اے جائیداداں نو چھڑ کے میرے تے پھر بھی راضی نے، اے برہینہ جسم لے کے نکلن والے اے پھر بھی میرے تے راضی نے، اے ننگے پیر چلن والے اے میرے تے پھر بھی راضی نے، اے دساں دناں دا فاقہ کٹن والے اے میرے تے پھر بھی راضی نے، کہندے نے اللہ اسی تیرے تے راضی ہاں، تو بھی ساڈے تے راضی ہو جانا۔ اے
میرے پیغمبر دا ایک دیوانہ جے اج اللہ دی قسم میں لوگاں نو دیکھا نا لوگ تا ایک دنیا دار عورت دے نال عشق کر پین تے میرے نبی واسطے چھڑ دے نہیں جنت واسطے چھڑ دے نہیں حالانکہ غیر محرم ہے حالانکہ گناہ کر دے نے حالانکہ نافرمانی کر دے نے لیکن اے تے بیوی ہے اے دے نال تا نکاح ہویا ہے اور نکاح ہون تو بعد ایک معصوم بچہ بھی اللہ نے عطا کیتا ہے جدو آواز وجی ہے کون کون ہے جڑا اللہ نو راضی کرن واسطے اج مکے نو چھڈے گا تے اپنی بیوی تے اپنے بچے نو لے کے جدو حضرت سلمہ رضی اللہ تعالی عنہ چلے نے نا تے ابو جہل آ گیا اے چودھری آ کے کہن لگے اور کدھر دیاں تیاریاں نے آپ فرماندے نے کہ میں اپنے محبوب واسطے چلے آئے دین واسطے چلے آئے اے تہاڈا مکہ میں چھڈ جانا ہے اے تہاڈے مکے نو چھڈ کے چلے آئے تے ابو جہل کہن لگیا جے مکے نو چھڈ کے چلے آئے تے پھر اے جڑی عورت ہے اے اپنی بیوی نو نہیں لجا سکدا ہن دس بیوی نال پیاری کہ محمد نال پیاری اور بیوی تو علاوہ اے اپنے بچے نو بھی نہیں لجا سکدا ہن دس بچے نال پیاری کہ محمد کریم نال پیاری اوے اللہ دی قسم تا حلال سی نا بیوی سی نکاح ہویا سی اور بچہ پیدا ہویا ہے اور تو اس دا گناہ نہیں چھڑ دے تو اس دا اس عورتاں نو نبی پاک دی خاطر نہیں چھڑ دے کئی نوجوان لیکن آتا اپنی بیوی نو چھڈن لگے آئے حضرت سلمہ فرماندے نے اور ساڈے دل دے اندر اگر ذات وس دیے تے محمد دی وس دیے ساڈے دل دے اندر اے بیوی دی محبت باچے آمنہ دے لال دی محبت پہلے آ ساڈے دل دے اندر بچے دی محبت باچے تے مدنی کریم دی محبت پہلے آ کی کریں گا جوان بیوی نو چھڈ جائیں گا فرمایا ہاں ہاں میں اپنی جوان بیوی نو چھڈ جاواں گا اللہ اکبر کبیرہ اوے جدو اپنی جوان بیوی نو تے بچے نو چھڈیا ہوئے گا اللہ دی قسم ادو آسمان بھی رو پیا ہوئے گا ادو زمین بھی آنسو بہاری ہوئے گی اور واہ واہ پیغمبر دیا غلاما تو نبی واسطے بیوی بھی چھڈن لگے ہیں نبی واسطے بچہ بھی چھڈن لگے ہیں 109 دیو باسیوں مینوں توانوں پوری امت نو سبق سی جتھے میرے پیغمبر آ جان اتھے باپ نو چھوڑ دینا ہے جتھے میرے پیغمبر آ جان ماں نو چھوڑ دینا ہے جتھے میرے پیغمبر دا معاملہ آ جائے اولاد نو بھی چھوڑ دینا ہے بیویاں نو بھی چھوڑ دینا ہے کیونکہ نبی تو ود کے نہ ماں باپ ہے نہ قائد دے اندر اور کوئی چیز ہے کائنات دے اندر نبی تو ود کے کوئی اور چیز نہیں ہے اے بات جس وقت چھڑے آنا تے بیوی بھی ایمان والی سی نا کہنے لگی تو انو مبارک ہوئے اور چلو قیامت والے دے جدو رب پوچھے گا کہ کون کون نے جنہ نے نبی واسطے اولاداں چھڑیاں نبی واسطے جائیداداں چھڑیاں گھر بار چھڑیا دکاناں چھڑیاں بیویاں نو قربان کیتا بچیاں نو تے بیوی کہن لگی او خوش قسمت لوگاں دے اندر ساڈا بھی نام آ جائے گا سبحان اج تا بیوی کہندی ہے آ نافرمانی کر لا تے بندہ دوڑ کے جاندا ہے او دے کلیجے نو روک نہیں پیندا
کہ میں اپنے پیغمبر دی توہین کرن لگے ہیں معاذ اللہ اگر کوئی عورت کہے آ کام کر لا دوڑ کے جاندا ہے اینو پتہ نہیں میں رب دی دھرتی تے بیٹھ کے رب دی دھرتی تے رہ کے میں کام کرن لگے ہیں خدا نہ خواستہ اس زمین پھٹ گئی خدا نہ خواستہ آسمان تو کوئی عذاب نازل ہو گیا اللہ مینوں لوگاں واسطے عبرت نہ بنا دے تے میرا کی بنے گا رب تعالی تا او کوئی نہ بنی اسرائیل نو جدو رب نے منع فرمایا سی نا ہفتے والے دن شکار نہیں کرنا ہفتے والے دن شکار نہیں کرنا تے بنی اسرائیل نے نافرمانی کی تھی کس طریقے نال انہاں نے حوض بنائے نالیاں بنا لیاں کہن لگے ہفتے والے دن تو شکار نہیں کرتے اسی بھی سکیماں ادا دیاں کڈ لینے ہوں تے کہن لگے چلو اے حوض دے اندر نا نالیاں دی تھانی یعنی ادا سمجھ لو ٹینکیاں بنا لیاں وڈیاں وڈیاں بھی ہفتے والے دن اللہ شکار بھی زیادہ بھیجدا سی ہفتے والے دن اے مچھلیاں جمع ہو جا کرنگیاں ساڈے ویڑیاں دے اندر تے اتوار والے دن اسی پکڑ لیا کران گے رب دا منہ بھی رکھ لیں گے تے ساڈے کولے مال بھی آ جائے گا لیکن اللہ پاک بندے نو جان دے کہ نہیں جان دے جی بولو تے صحیح جان دے ہیں نا انہاں دیاں نیتاں دا رب نو پتہ لگ گیا سی تے جس وقت صبح اٹھے اللہ پاک نے دیکھیا نافرمانی کیتی بھی ایک نافرمانی ہے ہفتے والے دن منع کیتا شکار نہیں کرنا کر لیا لیکن اللہ نو غصہ آ گیا جدو غصہ آیا تو جدو صبح اٹھے دیکھیا کوئی بندر نظر آ رہے ہیں کوئی سور نظر آ رہے ہیں خنزیر نظر آ رہے ہیں اللہ دی قسم او دیکھو انہاں دیاں شکلاں بدل گئیاں او کدی شیشے دے اگے جدو بہ کے تو بلیڈ فرونا ہے چہرے دے پر ادو دیکھیا کر جدو شیشے دے اگے بہ کے نہ انہوں کے نہ تیز کر کے ذرا بلیڈ پھیری اور پھر کریم چنگی طرح لائیں ادو دیکھیا کر کہ میرے بھائیو دوستو بزرگو ایک نافرمانی کرن والا وہ بندر بن گیا خنزیر بن گیا خدا نہ خواستہ تو داڑھی تے اس طرح پھرانا پہ آئے تے اللہ دا عذاب آ گیا تے پھر کی کریں گا اگلی گل میں نہیں کردا اگلی گل تسی آپ سمجھ نافرمانی کردا پے ہیں اللہ دا عذاب آ گیا کی کراں گا تے کدی چہرے دے اپنا منہ دیکھیا کرو شیشے چ جا کے تے خیال کریا کرو ایک برائی کرن والا تا بندر تے خنزیر بن گیا میرے اندر تا ہزاراں برائیاں نے کیوں جی ہے کہ نہیں وہ کوئی بندہ کہہ سکدا میں تا دودھ طرح پاک صاف ہاں جی چٹا سفید ہاں وچے مولوی میں یہ نہیں گل کرتا کہ مولوی پاک آ مولوی زیادہ سو خراب آ ٹوٹی تو لا مولوی سگو زیادہ اس ذات کے اندر آ گئے مولویاں دے پیٹ وڈے وڈے ہو گئے کہندے بھی آن دیو مال جویں بھی آندا ہے کوئی گل نہیں لیکن میرے بھائیو ذرا شیشے دے اگے منہ رکھ کے ذرا اپنے شیشے اپنے منہ نو دیکھیا کرو اپنے اندر والے نو ویکھیا کرو کہ اج میں بندر نہیں بنیا اج میں خنزیر نہیں بنیا میں تا کوئی برائی چھڈی بھی نہیں شراب پیتی ہے زنا کیتے نے چرساں پیتیاں نے اور بوٹیاں پیتیاں نے دھوکھے کیتے نے لوگاں دے مال دبائے نے زمیناں دبائیاں نے سارا کچھ کیتا مزدوراں دی حق تلفی کیتی ہے لیکن میں پھر بھی انسان دا انسان کھڑا ہے وجہ کی ہے اللہ دی قسم تیرا ضمیر تینوں آواز دے گا اے تیرا منہ نہیں ماردا پیا سانو کملی والے دا منہ ماردا پیا ہے کی دا منہ ماردا پیا کملی والے دا منہ کملی والے دا منہ ماردا پیا ہے جے اگر کملی والے پیغمبر غاراں دے اندر جا کے نہ روندے یاراں دے وچ بیٹھ کے نہ روندے 109 دیو باسیو کوئی بھی انسان
انسان نظر نہ آندا، جانور ہی جانور نظر آندے، بلکہ ایک صحابی بیان کرتے نے جدوں محبوب علیہ الصلوۃ والسلام نو سی قبر دے اندر اتار کے دفن کیتا ہے، ایک صحابی بیان کرتے نے میں آخر دے اندر سب تو آخر دے اندر نکلیا، میرا دل کیتا اوے آخری دیدار ہی کر لانا، محبوب دا آخری دیدار ہی کر لانا۔ میں جدو چہرے مبارک تو کپڑا ہٹا کے دیکھیا تے میرے محبوب دے ہونٹ حرکت کر رہے نے، کہہ دے سبحان، ہونٹ حرکت کر رہے نے۔ میں کان لا کے سنیا تے آواز آ رہی سی، ربی امتی ربی امتی، اللہ میری امت دا کی بنے گا، اللہ میری امت دا چاہ چکے نے امتی پھر بھی فکر ہے۔ عرشاں تے جدو رب نے بلایا، آسماناں تے جدو بلایا، اے اج بھرا عروج تے چلا جائے تے غریب نو بھول جاندا ہے، بہن نو عروج مل جے تے بہن نو بھول جاندی ہے۔ کئی بہناں ایسیاں نے انہاں دی اولاد جوان ہے لیکن وہ امیر بہن دے کولوں رشتہ لین واسطے تیار نہیں۔ کئی ویر ایسے نے کہ عروج ملے غریب ویر دیاں بچیاں جوان نے، امیر لین واسطے تیار نہیں، لیکن میرے پیغمبر عروج تے پہنچے، اللہ فرماندے نے سونیو اج منگو جو بھی منگ دیو میں عطا کر دیاں گا۔ اور میرے بھائی عروج تے اسی بھول جانے ہیں، میرے محبوب عروج تے جا کے بھی کہندے یا اللہ میری امت دی بخشش فرما دینا۔ سچی گل دسیو ایمانداری نال، جیڑا نبی عروج تے بھی نہیں بھولے ہے، جڑے نبی یاراں تے غاراں چ بھی نہیں بھولے، او دی نافرمانی کرنی چاہیے، اس پیغمبر دے طریقے نو چھوڑنا چاہیے۔ اگر کوئی زنا کردا ہوئے اور فرشتے کہن یا رسول اللہ اس لعنتی نو دیکھو، کلمہ تہاڈا پڑھیا ہے، امتی تہاڈا ہے، لیکن اے تہاڈی امتی بیٹی نال زنا کردا پیا، کی موت کھاؤ گے؟ اگر کسے بچے نال بدفعلی کر رہے ہو، پیغمبر نو فرشتے دکھا دینا، دسو میرے بھائیو دوستو بزرگوں کی جواب ہے۔ اور میرے بھائیو دیکھو، جس وقت مکے نو چھڑ کے مدینہ پہنچے نے تے اپنی بیوی نو بھی سلمہ چھڑ گئے نے، اپنے بچے نو بھی چھڑ گئے نے، قربان کر دیتا، دس دیتا کہ اس دین واسطے، اس نبی واسطے اسی ہر چیز قربان کر چھڑاں گے، ہر چیز قربان کر چھڑا۔ اور میرے بھائیو ساڈے کولوں تے اللہ نے وہ چیزاں منگیاں نہیں جو صحابہ نے قربانیاں دے دیتیاں، نہ اسی دے سکتے ہیں۔ اور دسو انصار نے کنی محبت کی تھی؟ میرے بھائیو ایک انصاری بیٹھا ہے، ایک مہاجر بیٹھا ہے، تے دو بیویاں انصاری دے کولے نے، مدینے دے صحابی کولے، تے جڑا مہاجر گیا ہے نا انہوں کہن لگیا میریاں دو بیویاں، ایک نو میں طلاق دینا ہے، جدو عدت پوری ہو جائے اے دے نال تو نکاح کر لیں، ایک میرے واسطے کافی ہے۔ سبحان اللہ۔ حالانکہ عزت دینی سب تو اوکھی گل ہے، ایک گل میں کرتی تسی سن لی بڑی آسان، لیکن کسے نو کہنا بہت مشکل ہے۔ پھر جڑی زمین دی خاطر ماں باپ نو بھی نہیں نہ پوچھ دے، اجنبی بیویاں دی خاطر ماں باپ در در دیاں ٹھوکراں کھا رہے ہیں، تے اسی بڑے نمازی ہیں جی، بڑے حاجی ہیں جی، بڑے مولوی ہیں، بڑے علامے ہیں جناب، تانوں کی دسیے؟ تے جدوں اسی گل کرنی ہے نا تے اسی انہاں نوں کہنا کہ تانوں تاں پتہ ہی کھ نہیں نا، سارا علم تو ہے ہی ساڈے کولے، تے جدوں دی ماں نوں پوچھا تے اودے پیو نوں ایڈے ایڈے موٹے آنسو گردے نے، اتنے اتنے موٹے آنسو گرا کے کہندے نے قاری صاحب انہاں دے حج کسے کام دے نہیں، انہاں دیاں نمازاں کسے کام دیاں نہیں، انہاں دیاں تسبیحاں کسے کام دیاں نہیں۔ اللہ دی قسم منبر تے بیٹھ کے کہہ رہے ہیں کئی
मावां मेरे अगे रोइयां ने, मिंबर ते बैठ के बात कर रहे हैं। झूठ पालन वाले ते खुदा दी लानत है। जदों मावां ने दसिया ना फला पुत्तर है, मैं हिल गया कि मैं तो समझिया सी बड़ा नमाजी है, बड़ा हाजी है, बड़ा जिक्र ज़िकार करने वाला है, और ये बेटा मां नू पुछदा भी नहीं, मां नू पुछदा भी नहीं। यकीन जानो, लेकिन मापे शिकवे क्यों नहीं करते? वो की अगे शिकवा करन? जे अगर किसी अगे शिकवा करन ते पुत्र ओदे कोले जाके खड़ा होंदा है, और साडी मां दी प्यो दी गल ना सुनी, ये तो है ही इवें दे आ। ते जिदों ये नेमत चली जाती है ना, ते फिर रब दी जिदों पकड़ होंदी है ना, ये कोई औलाद फिर नुकरां दे विच मुंह दे दे के रोंदी, हाय काश असी अपनी अम्मी दी खिदमत कर लेंदे, काश अपने अब्बू दी खिदमत कर लेंदे। लेकिन फिर वो टकरां किसे काम नहीं जी आनियां। अब पैगंबर दे सहाबा दा किरदार पढ़ो, इस्लाम कबूल कीता है, मां गैर मुस्लिम है, कहंदी नबी दा कलिमा छड्ड दे, फरमाया नहीं छड्डना। लेकिन मां कहन लगी तेनू मारांगी, ते मां नू जुत्ती लियान के पकड़ाती है कि अम्मी जिन्नियां मर्जी जुत्तियां मार, काफर मां जुत्तियां मारती पई है, ये पुत्र पैगंबर दा सहाबी है, बर्दाश्त क्यों कर रही है? कि मेरे नबी ने दसिया है कि जन्नत मां दे कदमां थल्ले। इत्थे कहंदे साडे रंगे अलामे कोई नहीं, जिन्हों पुछो कहंदे मौलवी तेनू किसे गल दा नहीं पता, साडे कोले बड़ा इलम आ, असीं तां इलम दे पहाड़ आ, हैं असी तो जनाब साडा मुकाबला ही कोई नहीं। आओ मैं तुहानू पैगंबर दे सहाबा दी बात कर रहा सी, जेड़े जेड़े माँ बाप नाल मुहब्बत कर रहे ने, भावें गरीब ते भावें अमीर ने, दोनों जहाना दे अंदर कामयाब होणगे। और दौलत नू ना वेखो कि दौलत आ रही है, अंदर वाला सुकून देखो। जेड़ा नाफरमान है मिंबर ते बैठ के बात कर रहे हैं, जाओ अज तो ही परखना शुरू कर देना। जेड़ा माँ बाप का नाफरमान होएगा, ओदे अंदर वाला सुकून अल्लाह ने खत्म कर दिता होएगा, ओदे घर दा सुकून, ओदे अंदर दा सुकून खोलिया होएगा। बाजार ना वेखो इहदे कोले बड़ी दौलत है, इहदे कोले बड़ा माल है, नहीं मेरे भाई इहो ही मां सी ना, तेरियां पोटियां धोंदी रही है, और कीड़े पै जांदे, अल्लाह दी कसम उठा के कीड़े पै जांदे, कीड़े। अगर मां, मेरे घर बच्चे पैदा हुए, मैनू पता है, बाज़ दफा सी खाना खा रहे हैं ना, पैंपर वगैरह नहीं लग्या, बच्चे ने पोटी करती है, मां का लुकमा उत्थे ही रोक गया है, उत्थे ही रोक गया है। बाप खा रहे, मां उठती है, फौरन बच्चे नू धो के लियाउंदी है। कई दफा रोज़ियां दे अंदर मामला बने, अफतारी कीती है, बाप नू भूख लगी है ते मां नू नहीं लगी, उन्हें नहीं रोज़ा रखिया, और बोलो तो सही, लेकिन परवाह नहीं की कि मेरे अगे नेमतां की पईयां, फौरन उठ के जाके धो के ले आंदा है, कपड़े बदले। जो मां कहे कि मैनू मेरा पुत्र रोटी नहीं दिंदी, ते ओदी नमाज काले कपड़े च लपेट के मुंह ते मार दी जाती, जा ले जा, रब नू जरूरत ये मेरियां गल्लां जज्बात च ना मेरे भाईओ लो, मैं मिन्नत करना जे, मिन्नत करना जे, मिन्नत करना जे। उस नमाज का फायदा कोई नहीं, उस हज ज़कात का फायदा कोई नहीं जे मापे रुस गए था। जे मापे रुस गए तो अर्श वाला खुदा रुस जाएगा, मापे रुस गए तो अर्श वाला रब रुस जाएगा, और पैगंबर रुस जाएंगे। जे पैगंबर रुस गए तो अर्श वाला खुदा रुस गया, तो फिर जन्नत मिलेगी या जहन्नम मिलेगी? देखो अल्लाह की कसम, ऐसे भाई देखे ने, ऐसे भाई देखे ने, मैं अपनी अखा नाल सुनिया सुनाइया गल्ला नहीं कर रहा, कि भाई नू फालज हो गया है, हस्पताल के अंदर बेटा नालायका, बेटियां जवान ने, उस भाई नू लैके फेरियां ने हस्पताल, उस बाप नू लैके, ते सके भाई करोड़ोंपति ने, लेकिन अपने सके भाई का हाल तक भी पूछने वास्ते नहीं जा रहे, सके भाई दा हाल भी नहीं पूछने वास्ते जा रहे। और मैनू दसो ए पैगंबर दे सहाबा दे बारे च कुरान कहंदा रुहमाउ बैनहुम,
یہ آپس کے اندر اتنے پکے بھائی نے کہ اپنیاں بیویاں ایک ایک رکھ کے ایک ایک نو طلاق دے کے وہ قربان کی تھی. 2 مکان نے ایک رکھے کہ اس نو مہاجر نو دے دیتا. حتیٰ کہ اتھوں تک فرمایا گیا کہ کسی چیز دی ہور بھی ضرورت پوے تے اسی پھر بھی حاضر ہیں. کہہ دے سبحان اللہ. اے پیغمبر دے صحابہ ورگا ایمان بناؤ. قرآن نے کیا ہے، میں اپنے کولوں نہیں بات کر رہا ہے. اللہ دا قرآن جے پہلا پارا جے آخری صفحات اٹھا کے دیکھو. کسی نو اللہ فرماندے نے تو نماز پڑھ، کسی نو اللہ فرماندے نے تو فلاں نے کام کر فلاں کر. اللہ دی قسم جے آؤ توجہ کرو نا تے جدو صحابہ دی باری آئی اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اے پہلا پارا جے اللہ فرماندے نے اے حاجیو تے نمازیو تے خطیبو سارے سن لو تے پیرو، اگر تسی ایمان لے کے آنا ہے تے میرے محمد دے غلامہ جیسا ایمان لے کے آؤ. اسی اگر تسی ایمان لے کے آنا ہے تے میرے محبوب دے غلامہ جے ایمان لے کے آؤ نا. جدو غلامہ جے ایمان لے کے آؤ گے تے پھر محمد دے غلامہ جے عشق بھی نصیب ہو جائے گا. اے اللہ دی قسم پھر بچے قربان کرنے آسان ہو جان گے. اور اللہ دی قسم اس دنیا دے اوپر دیکھو نا جنہاں نے صحابہ دی خاطر جانا قربان کیتیاں نے. مولانا حق نواز شہید رحمت اللہ علیہ، مولانا اعظم طارق شہید رحمت اللہ علیہ. آج اللہ دی قسم بل پاس ہو چکا ہے اسمبلی دے اندر جڑا صحابہ دی توہین کردا ہے اور صحابہ دی یا اہل بیت دے اندروں یا امہات المؤمنین دے اندروں یعنی مومنہ دیاں ماواں میرے پیغمبر دیاں بیویاں دی اگر کوئی توہین کرے، میرے پیغمبر دے گھر والیاں دی اگر کوئی توہین کرے، میرے پیغمبر دے در والیاں دی اگر کوئی توہین کرے، انہاں دے خلاف الحمدللہ بل پاس ہو گیا ہے. یہ بل پاس ہویا ہے، سزا ملے گی 10 سال تو لے کے عمر قید تک سزا ہے. یہ تانوں مبارک ہوئے. لیکن قربانی دیکھو نا جدو مولانا حق نواز جنگوی اٹھے سی نا در در تے جا کے منتا کیتیاں سی، ہر دے دروازے نو کھٹکایا سی، کہن لگے او میرا ساتھ دیو. پیغمبر دے صحابہ نو گالی دے گئے نے، امی عائشہ صدیقہ نو گالی دے گئے نے، سارے کہن لگے اسی تیرا ساتھ نہیں دے سکدے. ایک اللہ ہی نوجوان اینا کی عمر اٹھے آئے، ایڈا قد دا اٹھے آئے. مولانا حق نواز شہید رحمت اللہ علیہ نے فرمایا تسی نہیں ساتھ دندے تے نہ دیو، میں اپنی امی واسطے اپنے آپ نو قربان کر جاواں گا، میں پیغمبر دے صحابہ واسطے قربان کر جاواں گا. لیکن اس وقت جملے فرمائے سی اج مینوں ننگا کر کے جنگ دیاں گلیاں دے اندر مینوں اے کوئی پولیس والے ننگا کر کے انہاں گلیاں دے اندر گھسیڑ دے پے نے، پلاس دے نال ناخن کھچ دے پے نے. او تصورات دی دنیا چ جا کے دیکھو تا صحیح. اپنے بچیاں تے نظر ڈال کے فرمایا سی او بیٹا تسی سمجھ لو یتیم ہو گیا. اپنی بیٹیاں نو فرمایا سی او بیٹیو سمجھ لو تسی یتیم ہو گئیاں وا، میں پیغمبر دے صحابہ دا دامن نہیں چھڑ سکدا. اور فرمایا سی ایک دن ایسا آئے گا اے پاکستان دی اسمبلی دے اندر قانون بنے گا جو پیغمبر دے صحابہ دا گستاخ ہوئے گا انہوں سزا ملے گی. یہ اس وقت دے جملے اللہ نے قبول کر لے سی، خون انہاں دا ضائع نہیں گیا. مولانا اعظم طارق جس وقت گئے نے 45 گولیاں نال اے سینے نو چھلنی کر دیتا گیا. آپ اپنی داستان خلفائے راشدین کتاب پڑھ کے دیکھو، جیل دے اندر بیڑیاں لگیاں تے لتاں گل گیاں نے. ایک چھوٹی بچی مولانا صاحب دے نال سویا کر دی سی نا تے جس وقت جیل دے اندر ملاقات واسطے گئی تے کہندی ابو مینوں رات نو نیند نہیں آندی، ابو تسی آ جاؤ نا، ابو رات نو مینوں نیند نہیں آندی، میں تواڈے نال سویا کردی سی. تے مولانا صاحب فرماندے نے آنسو تا میری آنکھاں چ بھی آئے نے لیکن میں روک لینے کہ بیٹی ہور ڈول جائے گی. میں اپنی بیٹی نو سینے نہ لا کے فرمایا میری دھیے تو علیحدہ سونا سیکھ لا، علیحدہ سونا سیکھ لا، جا اپنی امی نال سو جیا کر، تیرا ابو قربان
قربان ہو جائے گا، لیکن ماں عائشہ تے کوئی پونکے تے برداشت نہیں کر سکتا۔ 45 گولیاں نال سینہ چھلنی کر دیتا گیا۔ اے کراچی دا نوجوان مولانا اورنگزیب فاروقی اج موجود ہے الحمدللہ، گولیاں لگیاں نے، اللہ نے بچا لیا ہے۔ جدو جیل دے اندر بیٹی دی ملاقات آئی ہے، جیل دے اندر ملن واسطے آئے نے تے انہاں نے کیا ملاقات نہیں کر سکتے؟ مولانا صاحب فرماندے نے اور میرے بچے سامنے کھڑے نے اور مینوں اپنے بچیاں نال گل ہی کر لیندے ہو، مینوں سلام ہی لے لیندے ہو، اپنی بچی نو پیار ہی دے دیندے ہو۔ کہنے لگے کہ نہیں پیار دے سکدے، اپنے بچیاں نال گل نہیں کر سکدے۔ اے بل میں نہیں پاس ہویا، لوگ کہندے نے اے دہشت گرد نے، سانو قدم قدم تے تانے دتے جاندے نے۔ رب ذوالجلال دی قسم چے جنہ دکھ جنہ تکلیف دیوبند نے اٹھائی ہے، رب ذوالجلال دی قسم کسے نے نہیں اٹھائی۔ ختم نبوت واسطے 10,000 اپنے علماء نو قربان کر کے پھر ختم نبوت دا قانون بنیا، پھر مرزیاں دے خلاف قانون بنیا۔ اوے اج بھی تقریباً 13,000 اپنے علماء شہید کیتے، کوئی جماعت ایسی نہیں ہے گی جدے علماء شہید ہوئے ہون اور پھر بھی کوئی نعرہ لاندی ہوئے۔ نہیں نہیں میرے بھائیو، واحد کوئی جماعت ملے گی کہ جدے علماء 13,000 لوگ شہید ہو گئے، پھر بھی یہ کوئی موقف رکھیا، پھر بھی یہ کوئی نعرہ رکھیا کہ اگر جنی دیر تک صحابہ دے خلاف پونکن والیاں دے خلاف قانون نہ بنے گا انی دیر تک اسی چین نہ بہ نہیں سکدے۔ بچیاں نال محبت تانوں بھی ہے، مینوں بھی محبت ہے، اور جدے باپ بیٹی دے باپ دی عید جیل دے اندر گزردی ہوئے گی اور جس بیٹی دے گھر دے اوپر پیرا ہوئے گا کہ تو کرو باہر نہیں جا سکتی، تیرے واسطے کوئی شاپنگ دا سامان نہیں آ سکتا، تیرے واسطے کوئی عید دے کپڑے نہیں آ سکتے، دسو نہ بیٹیاں دا کی حال ہوئے گا۔ لیکن الحمدللہ اے سارے آنسو بھول گئے، اے سارا کچھ بھول گیا کہ اللہ پاک نے ساڈے علماء دا خون جڑا اللہ پاک نے او دا رنگ پیش کر کے اللہ دی قسم اے بل پاس کروا دیتا ہے گا۔ کہہ دیو آمین سبحان۔ اسی تو کوئی جدو جہد نہیں کیتی، اسمبلی دے اندر بھی سینٹ دے اندر بھی کتے بھی کوئی تانوں اہل بیت دے خلاف کوئی گل کردہ ملے، حضرت امام حسن دے، حضرت امام حسین دے، سیدہ پاک فاطمہ الزہرا دے، امام علی دے کوئی خلاف گل کردہ ملے، فوراً اطلاع کرو، انہاں تے کاروائی لڑنا نہیں، انتشار نہیں کرنا۔ یا پیغمبر دے صحابہ دے خلاف کوئی گال ہی کر دے، فوراً امی عائشہ صدیقہ اور مومنہ دیاں جڑیاں نبی دیاں بیویاں مومنہ دیاں کی لگ دیاں ماما، یہ میں تسی نہیں کہہ رہے، اللہ دا قرآن کہہ رہا ہے۔ کون کہہ رہا ہے؟ تے حلالی بیٹے اپنی ماں دی توہین برداشت کر دے۔ جنگ دے اندر امی عائشہ صدیقہ دا نام لے کے نا پرچی تے نام لے کے اللہ معاف فرمائے تے کتیاں دے گلاں دے اندر او ڈال کے پرچیاں تے جنگ دیاں گلیاں چ پھرایا گیا کہ عائشہ جا رہی ہے، استغفر اللہ۔ مولانا صاحب نے اس وقت فرمایا سی کہ میرے تے نیند حرام ہو چکی ہے کہ جڑے میرے پیغمبر دی بیوی اج ہر پارٹی دا وارث موجود ہوئے، پیغمبر دیاں بیویاں اتنیاں لاوارث ہے کہ انہاں دے بارے چ یہ بکواسات کیتی جائے یہ صحابہ انہیں لاوارث نہیں۔ الحمدللہ آپ سارے وارث کہہ دیو بے شک، سارے وارث ہو نا، آپ سارے سنی سارے وارث کہہ دیو بے شک، آپ سارے مسلمان ہاں، دیوبندی بھی اہل حدیث بھی سنی بھی سارے مسلمان ہاں، آپ سارے ہی امی عائشہ دا بھی حیا کر دیں، یعنی پیغمبر دیاں بیویاں دا بھی، اہل بیت دا بھی، صحابہ دا بھی، اپنے اندر کوئی گستاخ نہیں ہے گا الحمدللہ، اور اپنے پنڈ چ بھی الحمدللہ نہیں ہے گا، کہہ دیو ماشاءاللہ۔ یہ اللہ دا شکر آ، اپنے پنڈ چ بھی نہیں، باہر دور دراز علاقے چ نکلو بڑے سارے لوگ ملن گے جڑے ٹیچر حضرات پڑھاؤندے ہیں نا، میں انہاں کے ایک گزارش کرنا چاہنا کہ اکثر طالب علم جڑے آگے طالب علماں دے نال اکثر اہل تشریح پڑھ دے یا مقصد ٹیچر حضرات آ، اگر وہ تواڈے سامنے کوئی توہین کر دے نا تے ایمان والے دا اے مقصد ایک ایمان والا جڑا ہے گا او دا حق بندا ہے گا
کہ اس نو فوراً روکے کہ میری ماں دے خلاف گفتگو نہ کر، میرے پیغمبر دے صحابہ دے خلاف گفتگو نہ کر۔ میرے محبوب نے فرمایا جدو میرے صحابہ دے خلاف لوگ ہو جان گالیاں نکالن، ادو علماء دا حق ہے کہ علماء لوگاں دے سامنے واضح کرن۔ اگر کوئی مولوی واضح نہیں کردا کہ فلاں بندہ پیغمبر دے صحابہ نو امہات المؤمنین نو گالیاں کردہ ہے، برا کہندا ہے، فرمایا او مولوی جہنمی ہے۔ او مولوی کی ہے تے جیدے کولے علم آ گیا او پھر عمل نہ کرے تے او بھی۔ اس واسطے سارے کوشش کرو گے انشاءاللہ، یہ سارے مبارک دے حقدار آپ سارے بھائی ہیں الحمدللہ۔ اللہ پاک نے ایک بہت بڑا احسان فرمایا کہ جڑے سنی شیعہ لڑائی سی نا وہ الحمدللہ ختم ہو جائے گی۔ ان کوئی گستاخی کرے گا قانون دا راہ لائیں گے، اسی طرح نا بھی ہن لڑنا دا مسئلہ ختم ہو جائے گا، ایک دوسرے نو مارن والا مسئلہ ختم ہو جائے گا۔ اور دوسرا یہ ہے کہ میرے بھائیو نبی پاک تے جمعے والے دن یہ روٹین بنا لو، نبی پاک تے کثرت نال 1000 مرتبہ درود پڑھیا کرو۔ کنی مرتبہ تے درود دے وچ جڑا بعض دفعہ پا صلی اللہ علیہ وسلم پڑھتے ہیں، لیکن علماء لکھ دیا کہ صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھیا کرو۔ کی پڑھیا کرو؟ سارے پڑھ لو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وآلہ دا لفظ وچ شامل کریا کرو تاکہ میرے نبی دی آل تے بھی درود پڑھیا جائے، ٹھیک ہے؟ سارے عزم کر دیو۔ اگر میرے وجہ تو میرے کسی بھائی دا دل دکھیا ہوئے، ویسے میں گل تو ایسی نہیں کہ انسان ہاں، انسانی طور تے اگر کسی دا دل دکھیا ہوئے تے رب دی رضا واسطے معاف کر دینا۔